حدیث پاک وچ اللہ نے فرمایا اس رات نو میں تلویں آسمان تے آوے نا اپنی شان دے مطابق کتے آوے نا تلویں آسمان تے آ کے تلویں آسمان تے آ کے میں آوازاں دینا ہووے کوئی میرے کولو بخشش منگن والا جو میں بخشاں اللہ بہت بے نیاز ہے اللہ بے حد مہربان ہے علماء لکھتے ایک آدمی آئی کفر کریندا رہیا 40 سال یا صنم یا صنم یا صنم اے بت یا صنم یا صنم 40 سال بت نو آواز دیندا رہیا میں اٹھ کے پانی کوئی نہیں کو پتہ لگ گئی تو مشین چلا کوئی انتظامیہ صاحبان کا ستے ہوئے پتہ نہیں کدے گئے بادشاہ ہو گئے اتنے بیویاں کو پانی کوئی یا صنم اے بت 40 سال رات گزر گئی 40 سال دے بعد ایک رات نیند آئی نیند جو آئی جاگیا یاد نہ رہیا ادھر رب نے رحمت دا بوا بھی کھول دیتا یا سمد دے بجائے یا سنم دے بجائے یا سنم کرینیا 40 سال گزر گئے نیند آئی جاگیا منہ وچوں نکلیا یا سمد قل هو اللہ احد اللہ الصمد آواز آئی جی میرا بندہ فرشتے عرض کی یا اللہ کیا ہو گئی 40 سال یا سنم کریندا رہیا تو بولیا ہی نہیں او دا بت بولیا ہی نہیں انہیں جواب دیتا ہی نہیں یا سنم میں بت کریندا رہیا بت نہیں بولیا ایک باری انہیں آکھیا یا سمد مولا تو بول پی اللہ نے فرمایا میرا بندہ اے میرے فرشتے ہو میں کیوں نہ بولا میں کیوں نہ بولا کیوں یا اللہ کے گلے فرمایا یا سنم کرے بت بھی جواب نہ دے اور میں جناب یا سمد انہیں یا سمد کہ میں جواب نہ دیواں بت میرے وچ فرق کیڑا رہے ویسی معلوم ہے جب اتنا غیراں تے مہربان ہے تے اپنے تے کتنا مہربان ہو اونچی آواز توجہ ہے قربان جا صدقے لوگ غلط چلے گئے غلط گلاں غلط پروپیگنڈے کرے گا رب دے پر محنت کرو دیوبندی آتے جانے جان رب جانے کئی کچھ ہو رکھتے رب آدے سر مینو دے سر مینو دے زبان تے میرا نام لے دل وچ محبت میں میرے یار محمد دی رکھ وت ویکھ میں کیویں تیرے ویڑے وچ باغ لینا کرت صاف تو ویڑا دل دا کر صاف تو ویڑا دل دا پھر ویکھ ماہی گھر ملدا سلطان باو پاک فرماندے جیم جیم دے کی جاننے سار مویاں دی سو جانن جو مردے ہو قبراں وچ ان نہ پانی اتے خرچ لڑھیندا گھر دا ہو ایک وچھوڑا ماں پیو بھائیاں ایک وچھوڑا ماں پیو بھائیاں تے دوجا عذاب قبر دا ہو میں قربان تینا تے حضرت باہو جو رب کے سر دھردا ہو سر اللہ نو دے زبان تے دل محمد نو دے ویکھ کسے کسے واسطے کسے آکھیا نہیں دی زبان
حق نے سنائے مصطفیٰ کے واسطے. اچھا نبی ساری انتظامیہ بھی سوچتے تھے تسی بھی سوچتے دی زبان حق نے سنائے مصطفیٰ کے واسطے. دل دیا حب حبیب کبریا کے واسطے. حب حبیب کبریا کے واسطے. خلد تو گھر ہے غلامان رسول اللہ کا اور جہنم دشمنان مصطفیٰ کے واسطے. اور جہنم دشمنان مصطفیٰ کے واسطے. دی زباں حق نے سنائے مصطفیٰ کے واسطے. قسمت نالے رات آ رہی ہے. آج تو توبہ شروع کر. برے کماں تو ہٹ جا. بریاں سنگتاں تو ہٹ جا. برے عیباں تو ہٹ جا. بےمانی چھوڑ. بدماشی چھوڑ. شب برات آ رہی ہے. رب نو مناون دی کر. ایک بندہ ناراض ہو اس بندے نو پتہ لگ وے کہ وہ بندہ ہون ادا دل ہے تیرے نال صلح کرن. وہ کتنا خوش ہو سی. بولو صحیح کتنا خوش ہو سی جی. بندہ وہ بڑا خوش ہو سی. یار میں تینوں آخدا پیا ہن اودی طبیعت مائل ہے وہ تیرے نال صلح کریں دے. وہ آدھے یار میں تے یہ چاہنا صلح ہوے. ایمان نال دسو خوش ہو سی ناراض ہو سی. جدو اللہ اعلان کرے کہ میرا بندہ اج میں رب تیرے نال صلح کرنی ہے تو میرے بوہے تے آ ون. آ میرے بوہے تے کندائیں پیڑائیں جو گناہگار ہیں جتنے گناہ کیتے نا. آج میں جو اعلان پہ کردا آ تا صحیح. بولو بولو کتنی بڑی خوشی جی. ایمان نال دسو جیڑے لے بندہ بندے کو لاوے تے آ کے یار میری غلطی ہے. تے بندے دا دل ہوے عقل مند ہوے آ کے یار ہن تو آ گئے. بول ہن تو ایمان نال دسو ایک بندہ اعلان کریں دے میری خیرات دعوت چاہ دی دعوت. بندے آ گئے چاہ پیون والے آ گئے. ایک بندہ آوے انہیں آکھیا یار گل سنو کوئی میرا دشمن آوے اج میں منیندا پیا چاہ دیندے آوائے. بوہے تے بندہ آیا انہاں آکھیا جناب ملک صاحب نواب صاحب راجا صاحب نواب صاحب اے زمیندار صاحب فلانا بندہ بوہے تے آیا کھلوتے جڑا تواڈے ہن فرمان آئی تواڈے نال مقابلہ کریندا ہے. انہیں آکھیا یار گل سنو اج مقابلے دی گل نہ کرو. مینوں گالاں کڈدا ہی تے کڈدا ہی اج انہوں آن دیو کیونکہ بوہے تے آ جو گئی ہے. بولو آج بوہے تے چاہ پلاؤ. بلکہ وہ اٹھ رہے آپ نوکر کو پیالی لے کے آپ بھر کے اندے اگے رکھ دے. اللہ فرماندے میرا بندہ تو یا آج میں آپ پلے سا آپ کھوے سا آپ رحمت دے بوہے کھلے سا تیری بخشش آپ کرے سا تینوں جنت دی ٹکٹاں آپ دے سا. آج رات بڑی اچھی رات ہے. ایمان نال دسو جڑا سجن چاہے آ کے میں صلح کرے نا کہ صلح نہ کرے بدبخت ہے یا نہیں. اونچا بولو بدبخت ہے یا نہیں. رب جو اعلان کرے نا کہ شب برات آ میرے نال صلح کر. مینوں اج رحمان پیسے رحیم پیسے ستار پیسے غفار پیسے مینوں بسم اللہ الرحمن الرحیم پیسے. آج میں غفور الرحیم آج جباریت کوئی نہ ہو سی قہاریت کوئی نہ ہو سی. آج نظر رحمت ہی رحمت ہو سی. تے وقت بھی ہو نہ آوے. بولو نا آو آو لوگو پھڑ لو میرے پلے. آو آو لوگو پھڑ لو میرے پلے جنہاں نو میں محمد چھڈاں انہوں ہور کوئی نہ جھلے.
بولو نا، بولو صحیح. ایک باغ ہوے، باغ باغ بڑا آلہ ہو، باغ دے مالی ہون، وہ آ کے نہیں یار اسا باغ نہیں وڑن دے، مالی آدن نہیں، تے باغ دا مالک کھلوتے انہیں کیا اج نہ منع کرو اے تو مالی کہ بلا بوٹے ٹوٹ ویسے. بولو نا، آسے آسے عمر گزاری تے جھلے خار ہزاراں، مالی باغ نہیں ویکھن دیندا جدوں آیاں رت بہاراں. مالی پیا رکے میں، مالی بولو مالی، مثلا مالی کو مراد فرشتے وہ رکے دے پن جنت دے باغ وچ نہ وڑو. جدوں اللہ فرماندے آون دے منع نہ کر. اج ہو رات ہے، بولو نا اج کیڑی رات ہے؟ اج بڑی اعلیٰ رات. اس واسطے کسے خوب آکھے تے شعر مینوں پسند آئے، مالی باغ دی راکھی کرے دے، مالی باغ دی راکھی کر دے، پھل کچے ہون یا پکے، پیر مرید دے سر تے رہندا ہے، جھوٹے ہون یا سچے. آج رب دی سخاوت چلنی. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ شب برات دی رات نو اپنے گناہ معاف نہیں کرانا بڑا بدبخت ہے. بولو نا، بڑا. یہ مثال علماء نے دیتی ہے جی ایک بندہ ہوئے ہار دے دن ہوئے تے تسا ڈاڈا ہوئے، تسا اچھا بولو، تسا ڈاڈا ہوئے، پیاس ہوئے، انہوں پیاس لگی ہوئے، پانی چشمہ یا مٹکا بھرا پیے، ٹھنڈا پیے، میٹھا پیے، کہ وہ جان بوجھ کے کول نہ ونجے، کیڑا بد قسمت ہے. اللہ فرماندے اج رات تو میں رحمت دی کوئی انتہا نہیں رکھی. آؤ تو صحیح، آؤ تو صحیح. ہاں اج نبی دے در تے آؤ، رب دے در تے آؤ. اے رات آتش بازی دی رات نہیں، شطرنج بازی دی رات نہیں، اے پٹاخے چھوڑن دی رات نہیں. بولو نا، اے چھتاں تے دیوے بالن دی رات نہیں، اے آتش بازی دی رات نہیں. اے رات رحمت دی رات ہے، اللہ دے دربار سجدے کرن دی رات ہے، ماں باپ نو مناون دی رات ہے، بیوی دا حق ادا کرن دی رات ہے، آپس ایک دشمنی بناون دی رات ہے، آپس ایک بھرا بنن دی رات ہے، ایک دوجے نو معاف کرن دی رات ہے. رب دے بندہ تو لوگاں دے گزر معاف کرتا میں تیرے معاف کرے سا. اج ویلے یہ رات یہ جی رات بڑی پیاری رات. اس واسطے قرآن آکھے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین. ڈردا رہو جی، ڈردا رہی دی ذات کنو میں تو پکڑ لوی کسی بات کنو. پکڑن تے آوے تو دیر نہیں لگدی، رحمت کھولن تے راہ دل آوے تو دیر نہیں لگدی.